حضور نے فرمایا یا شر المرء ما آمن احبا، میں اپنی گل کر کے اجازت چاہتا ہوں، یا شر المرء ما آمن احبا، جس دن انسان کی محبت ہوتی حشر دوسرے دے نال اٹھایا جا سکتا، جن جنہ محبت ہوتی حشر دوسرے دے نال، ہوں جی محبت محمد والے محمد نال ہوتی، یہی محبت پاکستان پاک نال ہو سی، جہاں تعلق خاندان نبوت نال ہو سی، جہاں تعلق علی نال سیدہ کائنات نال حسن حسین نال ہو سی، وہ حشر اونا دے جھنڈے دے ہیٹھ ہو سی، اور جہاں تعلق دشمنان اہل بیت نال ہو سی، جہاں دی محبت یزید نال پلید نال ہو سی، جن دی محبت کافی جانی اہل بیت نال ہو سی، وہ حشر کدے ہو سن انہاں نال ہو سن، پکی گل اے نے انہاں نال ہو سن، الحمدللہ ساڈیاں بڈھیاں خاندان نبوت دی وفا ہے، ساڈیاں بڈھیاں علی اور علی دی اولاد دی سیدہ پاک دی حسن حسین دی وفا اور محبت ہے، اللہ تعالیٰ سانوں انہاں دے دامن نال انہوں نے نسبت نال اس دنیا کی قبر اور حشر کی انہوں نے جھنڈے اور انہوں نے سائے ہے جگہ عطا فرمائے، ایو صراط مستقیم ہے، ایو امام جعفر صادق کو پوچھا گیا صراط مستقیم کیا ہے، فرمایا صراط مستقیم علی ابن ابی طالب ہے، صراط مستقیم علی ابن ابی طالب ہے، اللہ تعالیٰ سانوں سب نو اس پاک کرانے نال تعلق قبر اور حشر کی عطا فرمائے، واخر دعوانا